بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں، رحمت عام کا پیغام سنا دیتے ہیں۔ ذکر سرکار چلے حب بھی جہان دل میں، فکر و احساس نہیں شمع جلا دیتے ہیں۔ ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں، جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، ذکر و وظائف، تجلیات، نظر و نیاز اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی ذات اقدس و مقدس دے اوپر درود و سلام امام کائنات، فخر انسانیت، احمد مجتبیٰ، خیر الورا، صدر العلا، شمس الضحیٰ، نیر بطحا، انجم طٰہٰ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و مقدس دے اوپر بے شمار لا تعداد ان گنت درود و سلام۔ حضرات، عربی لغت دے اندر دو چیزاں دا مجموعہ جدا نام رحمت، الرحمت الرقت والتعطف، یعنی رقت اور احسان و مہربانی نو رحمت کیا جاندے، لیکن اللہ دی رحمت دے اندر رقت نہیں، کیونکہ اللہ دی ذات رقت تو پا کے نبی مکرم رسول معظم سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم اینا دونا مفہومہ دے اندر نے آپ دے اندر رقت بھی ہے، احسان بھی ہے، رحمت بھی ہے،
کیوں قرآن اعلان کر رہے ہے؟ فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِّتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم۔ کہ اللہ پاک نے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رعوف بھی بنایا، میرے محبوب نو رحیم بھی بنایا، اور سیرت نگار جناب قاضی محمد سلیمان منصور پوری اپنی کتاب رحمت للعالمین دے اندر نقل فرماندے نے، رحمت دے معنی فرمایا رحمت دا معنی پیار بھی ہے، رحمت دا معنی ترس بھی ہے، رحمت دا معنی ہمدردی بھی ہے، رحمت دا معنی غم گساری بھی ہے، رحمت دا معنی محبت بھی ہے، رحمت دا معنی خبر گیری بھی ہے۔ اے سارے دے سارے جتنے الفاظ نے اے رحمت دے معنی دے اندر آندے نے، رحمت دے الفاظ دے اندر آندے نے۔ رحمت کائنات دی شفقت، رحمت کائنات دی رحمت و ہمدردی دا عالم میں سی میرے پیارے محبوب علیہ السلام کسے نو غم زدہ، کسے نو پریشانی دے حالت دے اندر دیکھ دے میرے آقا دیاں اکھاں اشکبار ہو جاندیاں۔ میرے آقا علیہ السلام او دے دکھاں دا مداوا کر دے، او دے نال او دی غم گساری، او دی پریشانی دور کرنے واسطے میرے محبوب علیہ السلام کمر بستہ ہو جاندے۔ کیوں قرآن کہہ رہے ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت للعالمین۔ میرے پیارے محبوب علیہ السلام دی رحمت جدی وجہ تو جاہل جڑے لوگ نے علم و حکمت دے چراغ بن گئے، گمراہ رشت و ہدایت دے پیکر بن گئے، گموار پاکیزہ تذہیب و تمدن دے بانی بن گئے، چور دوسرے دے مال دے محافظ بن گئے، نگران بن گئے، ڈاکو لوگاں دی دولت دے محافظ بن گئے، لٹیرے رستیاں تے لٹن والے اے جناب پہرے دار بن گئے، زانی عزتاں دے محافظ بن گئے۔ آؤ ذرا غور کرو، بدماش جننے سن سارے دے سارے شریف تے عزت دار بن گئے، دشمن محبت تے ہمدردی دا پیغام دین لگ پے، بے وفا لوگ سارے دے سارے وفادار بن گئے، مشرک توحید پرست بن گئے، فاسق و فاجر نیک تے فرما بردار بن گئے، بیٹیاں نو زندہ دفن کرنے والے فرمایا سارے دے سارے سراپائے شفقت بن گئے، سراپائے محبت بن گئے، ظالم مظلومہ دی حمایت دے واسطے کھڑے ہو گئے، جہنمی جنت دے وارث بن گئے، جنت دے مالک بن گئے۔ کہن والا اس واسطے کہہ گیا اندھا کس نے ذروں کو اٹھایا صحرا کر دیا،
کس نے قطروں کو ملایا دریا کر دیا، زندہ ہو جاتے ہیں جو مرتے ہیں حق کے نام پر، اللہ اللہ موت کو کس نے مسیحا کر دیا، اور کس کی حکمت سے، کس کی حکمت نے یتیموں کو کیا در یتیم، اور غلاموں کو زمانے بھر کا مولا کر دیا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رحمت دی وسعت کنی ہے، آؤ ذرا غور کرتے جاؤ، سارے جہاناں دے میرے رب نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام رحمت بنا کے مبعوث فرمایا ہے، اور کہنے والا کہندا ہے کہ جہان ایک روایت دے مطابق 70,000 جہان ہے، ایک روایت دے مطابق 18,000 جہان ہے، ایک روایت دے مطابق 14,000 جہان ہے، لیکن اللہ پاک نے 4 عالم دا تذکرہ فرمایا ہے۔ نمبر 1 عالم ارواح، عالم دنیا، عالم برزخ، عالم حشر، تے میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے رب نے سارے جہان واسطے رحمت بنا کے مبعوث فرمایا ہے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام رب العالمین نے رحمت بنا کے مبعوث فرمایا، اور آؤ نظر غور کرتے جاؤ، میرا رب اپنا تعارف کروا رہے ہیں، اور فرمایا اللہ دا تعارف کی ہے، فرمایا الحمدللہ رب العالمین، اور کتاب دا تعارف کروایا ہے، ان ہوا الا ذکر للعالمین۔ اللہ پاک نے کعبۃ اللہ دا تعارف کروایا ہے، فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اے میرے رب نے اپنا تعارف کروایا ہے، اللہ فرماندے نے میں رب العالمین آئے، جڑی کتاب نازل فرمائی ہے وہ ذکر العالمین ہے، اور فرمایا جڑا بیت اللہ نہ میرا کعبہ وہدی للعالمین ہے، اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا تعارف اللہ کروا رہے ہیں، فرمایا میں اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دا کیدار وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام رب العالمین نے رحمت بنا کے مبعوث فرمایا ہے، میرے محبوب نے اللہ کو رحمت منگی نہیں۔ آؤ ذرا غور کر دے جاؤ، ہر نبی اللہ کو سوال کرتا رہا ہے، اللہ مینو اپنی رحمت دے اندر لے لائے، اللہ مینو اپنی رحمت عطا کر دے، اللہ میرے اوپر اپنی رحمتاں دی برکھا نازل فرما دے۔ آؤ ذرا غور کرو، سیدنا آدم علیہ الصلوۃ والسلام اللہ دے سامنے ہاتھ چکے نے تے اعلان کر رہے نے، فرمایا ربنا
ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ سیدنا آدم علیہ السلام اللہ کو رحم منگ رہے نے، اللہ کو رحمت دا سوال کر رہے نے۔ آئی کو اور نبی ہے سیدنا نوح علیہ السلام، اور میرے یارو 950 سال اللہ دا پیغام دین والا ہے، اللہ دی توحید دا پیغام اپنی قوم تک پہنچان والا ہے۔ میرے رب کو رحمت دا طلبگار ہے۔ فرمایا قال رب انی اعوذ بک ان اسالک ما لیس لی به علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین۔ میرے پیارے نوح علیہ السلام بھی اللہ کو رحم دے طلبگار نے، رحمت دے طلبگار نے۔ آؤ میں تواڈی ملاقات سیدنا موسیٰ علیہ السلام نال کروا دیوائے۔ سیدنا موسیٰ بھی اللہ کو رحمت دے طلبگار نے۔ فرمایا قال رب اغفر لی، قال رب اغفر لی والی اخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین۔ سارے نبی اللہ کو رحمت دے طلبگار نے، اللہ کو رحم دی اپیل کر رہے نے۔ اللہ سی تیری رحمت دے طلبگار آئے، لیکن میں قربان جاواں اپنے پیارے محبوب علیہ السلام تو، میں قربان جاواں اپنے محبوب علیہ السلام تو۔ جدو میرے محبوب دیاں واریاں آئی آئے، میرے رب نے میرے محبوب علیہ السلام نو رحمت مجسم بنا دیتا ہے، رحمت مجسم بنا دیتا۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے پیارے محبوب علیہ السلام قرآن دی تلاوت کر رہے نے، میرے آقا امت واسطے بھی رحمت بن کے آئے۔ میرے محبوب علیہ السلام قرآن دیاں تلاوت کر رہے نے۔ اللہ سیدنا ابراہیم علیہ السلام دے متعلق پڑھیا نہ ہے، انہوں نے اپنی قوم دا اللہ دے سامنے شکوا کیتا تے کی اندے نے رب انہن اضلل کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ دے سامنے شکوا کیتا ہے، اے میرے اللہ انہوں بتاں نے گمراہ کر دیتا ہے۔ اللہ تے سیدنا عیسیٰ علیہ السلام نے اپنی قوم دے متعلق اللہ دے سامنے التجا کی کر رہے نے۔ فرمایا ان تو عذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔
اللہ تو اپنے بندیاں نو عذاب کرے تے پھر بھی تیرے بندے نے، انہاں نو چھڈ دیویں تے پھر بھی تیرے بندے نے۔ اللہ دے اوپر سیدنا عیسیٰ علیہ السلام نے بات چھڈ دیتی ہے۔ اللہ اللہ ان غور کر لینا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں واریاں آئیاں، مجسمے رحمت دیاں واریاں آئیاں، رحمت للعالمین نبی دیاں واریاں آئیاں، تے میرے پیارے محبوب علیہ السلام نے اپنے سونے سونے ہاتھ اٹھائے نا، تے میرے پیارے محبوب فرماندے نے فرفع یدی وقال اللہم امتی اللہم امتی اللہم امتی وبکا میرے پیارے رب العالمین نے فرمایا جبریل ہاں رب جلیل کی آرڈر ہے، فرمایا فوری جانا، حالانکہ اللہ علیم بذات الصدور ہے۔ اے جبریل جانا فوری جا میرے پیارے محبوب نو پوچھ کے آئے انہاں کیوں رو رہے ہے، انہیں اپنے قیمتی آنسو کیوں بہا رہا ہے۔ اللہ اللہ تے جبریل علیہ السلام آئے نا تے آپ فرمائن دے نے اذهب الى محمد اذهب الى محمد فاسألوه ما يبكيك، اے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کیوں رو رہے جے، کیڑی چیز نے توانو رلا دیتا ہے؟ مینو اللہ پاک نے بھیجے، اللہ پاک نے بھیجے آئے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جبریل اللہ نو دس دے رب امتی میں اپنی امت دے بارے نہ غم زدہ وام، میں اپنی امت دے بارے نہ رو رہا وام۔ مجسم رحمت نبی امت دے بارے رو رہے نے، لیکن امت اپنی کرتوتاں ویکھ لوے، امت اپنا کردار ویکھ لوے، امت اپنا رہن سہن ویکھ لوے، امت اپنا جناب گفتو سنشید ویکھ لوے۔ اللہ اللہ میرے معزز سامعین نبی رو رہے آئے کدے واسطے؟ امت واسطے۔ مجسم رحمت آنسو بہا رہے نے، مجسم رحمت امت واسطے رو رہے نے۔ اللہ تے میرے رب نے کی اعلان فرمایا اے جبریل جانا جا کے میرے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وزہاد مکھڑے والے نو جا کے اعلان کر دے، جا کے کہہ دے اللہ کی اعلان کراں فرمایا انا سنر کی گائے سنرزی کا فی امت کا ولا نسو کا، اے میرے محبوباسی ان قریب توانو امت دے متعلق راضی کر دیاں گے، خوش کر دیاں گے۔ صحیح مسلم دی روایت ہے۔ اللہ اللہ میرے معزز سامعین، میرے معزز سامعین ایسا نبی رحمت مجسم بن کے آیا ہے، پھر قرآن کیوں کہہ رہے بار بار وما ارسلناک الا رحمت للعالمین۔
میرا نبی دے کافراں واسطے بھی رحمت بن کے آیا ہے۔ اللہ اللہ آؤ ذرا غور کرو نا، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ مومن مسلمان کٹھے ہو کے میرے آقا کو لائے، میرے محبوب علیہ السلام کو لائے نہ تے آ کے کہن لگے اللہ دے رسول نہ کافراں نے ساڈا جینا دو بھر کر دیتا ہے، انہاں ظلم و ستم کر رہے نے، انہاں جناب ساڈے اوپر ظلم کر رہے نے، پیارے محبوب جی انہاں واسطے بد دعائی کر دیو، اللہ پاک انہاں نو ہلاک کر دے وے، اللہ پاک انہاں تے عذاب نازل کر دے وے۔ اللہ اللہ میں قربان جاواں اپنے محبوب علیہ السلام تو اس مجسم رحمت تو قربان جاواں، میرے آقا فرماندے نے انی لم ابعث لعلانا وانما یبعث رحمتا، میرے آقا فرماندے نے میں اس امت واسطے لعنتاں پوان نہیں آیا ہے، میں اس امت واسطے زحمت بن کے نہیں آیا ہے، میں اس امت واسطے رحمت بن کے آیا ہے۔ اللہ اللہ میں رحمت بنا کے بھیجا گیا ہوا۔ میرے معزز سامعین ذرا غور کر دے جو نبی کتنا رحمت مجسم ہے اپنی امت واسطے بن کے آئے۔ سیدنا طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ ایک کلمہ پڑھ لیندے نے، دارا اسلام دے اندر داخل ہو جاندے نے، انہاں نے اپنی قوم نو بڑا واز کیتا، اپنی قوم نو بڑے اللہ دی توحید سنائی، پیارے پیغمبر علیہ السلام دا پیغام سنایا ہے، لیکن کوئی بھی دوست قبیلے وچوں مسلمان نہ ہویا ہے۔ سیدنا طفیل دوسی رضی اللہ تعالی عنہ پریشان ہو جاندے نے، غم زدہ ہو جاندے نے، پریشان تے غم زدہ ہو کے نہ سیدنا طفیل دوسی میرے پیارے محبوب علیہ السلام کو لا جاندے نے تے آ کے آمدے نے اللہ دے پاک پیغمبر جی امن دوسن قد اہلکتا وعصیت وعبت فدع اللہ علیہم، پیارے محبوب جی اے میرے دوست قبیلے واسطے بد دعا کر دیو، انہاں نے نافرمانی کیتی ہے، انہاں نے ہلاکت و بربادی اپنے واسطے لے لئیے، انہاں وچوں کوئی بھی ایمان نہیں لے آیا ہے، انہاں وچوں کوئی بھی مسلمان نہیں ہویا ہے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ دے الفاظ سنے، میرے آقا نے پیارے پیارے ہونٹ کھولے، میرے محبوب نے گلابی گلابی ہونٹ کھولے تے میرے پیارے محبوب علیہ السلام فرماندے نے اللہم اہد دوسن اللہم اہد دوسن اللہم اہد دوسن وَأَتِ بِهِمْ، میرے آقا نے دعا کر دیتی اللہ دوس قبیلے نو ہدایت نصیب کر دے، اللہ دوس قبیلے نو، اللہ دوس قبیلے نو صراط مستقیم عطا کر دے، اللہ دوس قبیلے نو ایمان جیسی نعمت نال منور فرما دے۔ میرے پیارے محبوب علیہ السلام نے دعا فرمایا ہے اللہ انہاں نو ہدایت بھی دے دے تے میرے تک بھی پہنچا دے، وَآتِ بِهِمْ، اللہ انہاں نو میرے تک بھی پہنچا دے تے میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے جا طفیل ہون جا کے اپنی قوم نو تبلیغ کر، انہاں نو اللہ دی توحید سنانا،
تے سیدنا طفیل دوسی رضی اللہ تعالی عنہ دوبارہ اپنے دوس قبیلے دے اندر گئے، اتھے جا کے واض و نصیحت فرمائی، تبلیغ کیتی تے اللہ پاک نے 80 خانداناں نو اسلام نال منور فرما دیتا۔ تے جے میرے آقا بد دعا کر دیندے تے پھر بھی میرے آقا نو کوئی پوچھن والا نہیں سی، لیکن فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، میرے آقا رحمت بن کے آئے نے، مجسمے رحمت بن کے آئے نے، میرے محبوب علیہ السلام دیاں کتنیاں برکتاں نے، میرے آقا دیاں کتنیاں رحمتاں نے۔ آؤ ذرا غور کر دے جاؤ، نہ مشرکین مکہ نہ مشرکین مکہ اے بیت اللہ دا غلاف پھڑ کے نہ ملتزم نال چمٹ جاندے نے تے دعا کر دینے۔ انہاں دا سربراہ کون؟ ابو جہل دعا کر دائے تے آندہ کیے، آندہ اس قالو اللہم ان کانا حازا ہوا الحق من عندک فامطر علینا حجارة من السماء او ائتنا بعذاب علیم۔ بیت اللہ دے اندر کھڑے ہو کے نہ اے ابو جال اللہ دے سامنے التجا کر رہا ہے، اللہ نو کہہ رہا ہے اللہ جے محمد سچا ہے، جڑا دے تے دین نازل کیتا ہی جے اے سچا ہے تے پھر ساڈے اوپر تو پتھراں دی بارش پا دے، ساڈے اوپر پھر پتھر برسا دے۔ اللہ اللہ تے آسمان تو آواز آئی او بدبختو میں عذاب نازل نہیں کر سکدا کیونکہ تواڈے اندر میرے لاڑ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم موجود نے۔ اللہ فرماندے نے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ، اے میرے محبوبہ میں تیری موجودگی دے اندر عذاب نازل کر سکدا نہیں کر سکدا کیونکہ میرے آقا مجسم رحمت بن کے آئے نے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ میرے محبوب علیہ السلام کتنے مجسم رحمت بن کے آئے نے۔ اللہ اللہ آؤ ذرا غور کر دے جاؤ، اس تبلیغ دے دوران میرے آقا علیہ السلام نائے طیف دے اندر چلے جاندے نے۔ طیف دے اندر 3 سردار بہت بڑے سردار نے اور تینوں ہی سکے پائی نے جناب۔ اللہ اللہ انہاں دے اندر ایک دا نام عبد یالیل ہے، دوسرے دا نام مسعود ہے، تیسرے دا نام حبیب ہے۔ تے میرے آقا علیہ السلام طیف دے اندر گئے نا، انہاں تنہاں دے کول واری واری گئے تے میرے پیارے پیغمبر علیہ السلام نا حبیب دے کول گئے نا، انہیں جناب بدتمیزی کی دی، انہیں انتہا کر دیتی بدتمیزی دی۔ کہن لگا اے محمد میرے کولو چلا جائے، اگر مینوں موقع مل گیا نا میں بیت اللہ دے غلاف نو ریزہ ریزہ کر دیاں گا۔ اللہ اللہ میرے معزز سامعین دوسرا کہن لگا او تو محمد ہے، تیرے تو سوا اس رب نو کوئی بندہ نہیں ملیا جنوں نبوت عطا کردا ہے، جنوں رسالت عطا کردا۔ تے تیسرا بدبخت کہن لگا آندا واللہ لا اکلمک ابدا
میں پسند ہی نہیں کرتا تیرے نال کلام کرن تو۔ انہاں نے ایسا رویہ اختیار کیتا ہے اور میرے پیارے پیغمبر علیہ السلام دے نال ایسی کمینگی اختیار کی تھی۔ میرے محبوب علیہ السلام نو کہن لگے او فوری طائف دی وادی دے وچوں نکل جائے، وگرنہ اسی تیرے پیچھے او باش نوجوان لگا دیاں گے، او تیرا تیا پانچا کر دیں گے، فوری نکل جا، ساڈے نوجواناں نو خراب نہ کریں۔ اللہ اللہ، میرے پیارے محبوب علیہ السلام تو نکل دینے، رحمت مجسم نکل دینے، لیکن انہاں بدبختاں نے پھر بھی میرے آقا دے پیچھے نوجواناں نو لگا دیتا، محلے دے بچیاں نو لگا دیتا، انہاں دیاں چولیاں دے اندر پتھر نے میرے محبوب نو مار رہے نے، میرے محبوب علیہ السلام زخمی ہو گئے نے۔ اللہ اللہ، لیکن زبان وچوں کوئی ایسا لفظ نہیں نکلے آئے۔ میرے محبوب علیہ السلام بیٹھ جاندے زخمی حالت دے اندر، تے اے میرے آقا نو انہاں کندیاں تو انہاں بازواں تو پکڑ کے اٹھا دیندے چلاندے۔ میرے آقا چل دے نہ چل دے، پھر پتھر مار دے۔ میرے محبوب علیہ السلام دا خون، آپ دا اتنا پکیزہ خون چہرے تو نکلدا ہے، سر مبارک تو چلدا جسم دا سارا خون جتی دے اندر چلا جاندا ہے۔ میرے آقا علیہ السلام دی جتی دے اندر خون جمع ہو جاندا ہے، جتی اتر نہیں رہی۔ اللہ اللہ، تے چل دیاں نا آپ دے نال آپ دا غلام سیدنا زید رضی اللہ تعالی عنہ چل دیاں رستے دے اندر ایک باغ ہے، اس باغ دے اندر میرے آقا نے پناہ لئی۔ میرے آقا ایک سائڈ تے ہو کے بیٹھ جاندے نے، تے اس باغ دا مالک جیڑا نا، اے مالک بھی اس باغ دے اندر موجود ہے او بھی میرے پیارے محبوب علیہ السلام دا دشمن ہے، اے دا نام عقبہ ہے۔ اے جناب میرے پیارے محبوب علیہ السلام نو ویندا ہے، رئیس جناب مکے دا سردار ہے، ربیہ دا نام ہے۔ میرے پیارے محبوب علیہ السلام نو ویندا ہے، اے دے دو پائی نے عقبہ تے شیبہ۔ اللہ اللہ، اے باغ دے اندر میرے آقا نو ویندا ہے تے زخمی حالت دے اندر ویندا ہے تے رحم کھا جاندا ہے۔ میرے آقا علیہ السلام دے متعلق دے دل دے اندر نرمی آ جاندی نے، ویسے ہے اے بھی خون دا دشمن ہے تے اپنے غلام عداس نو آندا ہے، اے جڑا عداس نا اے عیسائی عقیدہ رکھن والا ہے، تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو دیکھنا اپنے غلام عداس نو کہندا ہے جا ایک خوشا انگور دا لے جا تے جا کے او سامنے جڑا اجنبی ہے حالانکہ بدبخت جامدہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آندہ جا کے اس اجنبی نو اے خوشا پیش کر دینا۔ اے عداس جڑا نا انگور لے کے میرے پیارے محبوب علیہ السلام کو لایا پیش کیتا تے میرے پیارے محبوب علیہ السلام نا انگور توڑ دینے پکڑ کے نا تے آپ پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ پڑھ کے نا میرے پیارے محبوب علیہ السلام اپنے منہ دے اندر ڈالن لگ دینے نا اے عداس جیڑا نا پریشان حیران ہو جاندہ ہے آندہ جناب اے بسم اللہ دے لفظ تے میں ایسا علاقے دے اندر سنے نہیں تسی کون ہو میں تواڈا پوچھنا چاہنا تسی کون ہو تے میرے پیارے پیغمبر جناب محمد
मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। मेरे आका सवाल कर देंदे ने, ओए आउन वाले दस ना तू केड़े इलाके विचों है? ए कहन लगा जी मैं नैनवा दे इलाके विचों आए। ते मेरे आका फरमांदे ने ओ इलाका जिथे साले मरद यूनस बिन मती अलैहिस्सलातु वस्सलाम सन आए। ते ए अदास कहन लगा जनाब तुसी यूनस नू किवें जानदे हो? सैयदना यूनस अलैहिस्सलातु वस्सलाम नू किवें जानदे हो? आप फरमांदे ने ओ मेरा भाई है अल्लाह अल्लाह। ते ए बंदा जड़ा अदास है ना, ए कहन लगा फिर मैं पक्की गल करना, तुसी मैनू अल्लाह दे नबी लगदे हो, तुसी मैनू अल्लाह दे नबी लगदे हो, क्योंकि ओ भी नबी सन, तुसी भी मैनू लगदा नबी हो। इस वास्ते तुसी साले नबी यूनस बिन मती नू जानदे हो। अल्लाह अल्लाह। मेरे मुअज़्ज़ज़ सामीन, मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम सैयदना ज़ैद नाल गुलाम इतना जख्मी देख के ना मेरे प्यारे महबूब नू आंदा है अल्लाह दे रसूल इन्हां बदबख्तां वास्ते बददुआई कर दिओ। ते मेरे महबूब फरमांदे ने ज़ैद मैं रहमत मुजस्सम बन के आया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। फरमाया मैं रहमत बन के आया, रहमत मुजस्सम बन के आया वाए। अल्लाह अल्लाह नाल मेरे महबूब फरमांदे ने ओ फरिश्ता पहाड़ा वाला भी आया है। हजूर अगर हुक्म होए ना ते मैं ना तैफ वालियां नू दो पहाड़ा दे अंदर पीस के रख देवा है। मेरे आका फरमाया आउन वाले आओ मैं रहमत मुजस्सम बन के आया है, मैं रहमत बन के आया, मैं ज़हमत बन के नहीं आया। ते नाल मेरे आका फरमांदे ने अल्लाहुम्मा हद कौमिन, अल्लाह तैफ दे बसन वाले आनू हदायत नसीब कर दे। अल्लाह अज नहीं ते कल, कल नहीं ते परसों आउन वालियां इन्हां दियां नस्लां दे विचों, इन्हां दे खानदान दे विचों जरूर लोग ईमान ले आउणगे। हालांकि मेरे आका चाहते बददुआ कर देंदे, तबाह बर्बाद हो जाते, लेकिन मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने हर मौके ते दुआ फरमाई है। और इस वास्ते ते कहने वाला कह गया है आमदा मुहब्बत के जिसने यूं दरिया बहाए, मोहब्बत के जिसने यूं दरिया बहाए, दिल उनका बिछीना जो सर लेने आए। और ऐसे बंदा नवाजी के जौहर दिखाए, खुद खा के जो कई जवाहर लुटाए। और खुशी अपनी औरों के गम में बुला दी, और दिया दुख जिसने उसे दुआ दी। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम रहमत मुजस्सम बन के आए। आओ तुहानू एक होर बात सुनांदा जावा ना है। मक्के दे अंदर कैद पै जांदा है, कैद साली पै जांदी है, मक्के वाले मरन मरान तक आ जांदे ने। कई बंदे ना मुर्दा मुर्दा जानवरां दा गोश्त खान लग पैंदे ने, हड्डियां तक पीस के खान लग पैंदे ने।
ਇੰਨੀ ਜਨਾਬ ਕਹਿਤ ਸਾਲੀ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਾ ਆਉਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ? ਅਬੂ ਸੁਫਿਆਨ। ਅਬੂ ਸੁਫਿਆਨ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਜਾਨੀ ਦੁਸ਼ਮਨ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਆ ਵੇਖ ਲੋ ਨਾ ਇਹਨਾਂ ਕਾਫਰਾਂ ਦੇ ਇਲਮ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਸੀ ਅਗਰ ਮੁਹੰਮਦ ਦੁਆ करे ना तो अल्लाह अपनी रहमतां दी बरखा नाज़िल कर देगा। अबू सुफियान आया ना आके कहन लगा ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम इन्ना कौमका कद हालकू, तेरी सारी कौम वाले कबीले वाले खानदान वाले हलाक हो रहे कैद साली दी वजह तो। अल्लाह मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम रहमत मुजस्सम बन के आए। फबिमा रहमतिम मिनल्लाहि लिंता लहुम वलौ कुंत फज़्ज़न गलीज़ल क़ल्बी लनफ़ज़्ज़ू मिन हौलिक फ़अफ़ू अस्फ़ू। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम फ़बिमा रहमतिम मिनल्लाहि लिंता लहुम वलौ कुंत फज़्ज़न गलीज़ल क़ल्बी लनफ़ज़्ज़ू मिन हौलिक फ़अफ़ू अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फ़िल अम्र फ़इज़ा अज़मत वतवक्कल अलल्लाह। मेरे आका नू अल्लाह ने नरम मजाज बना के महबूस फरमाया है। अबू सुफियान आया ना कहन लगा मुहम्मद तेरी कौम कैद साली दे अंदर मर रही है, कैद साली दे अंदर हड्डियां पीस पीस के खा रही है। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने हाथ चुक लाए ते अल्लाह दे सामने दुआ कर दी। मेरे रब ने आनन फानन बारिश नाज़िल कर दी। अल्लाह अल्लाह जे रहमत नबी बन के आया। अल्लाह आओ आखिरी बात मेरा सलाम मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम 8 हिजरी रमजानुल मुबारक दे अंदर आपने मक्के नू दोबारा फतह कीता नाम। जदों आप हिजरत करके चले गए दोबारा फाते बन के मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम आए। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम जदों फातेह बन के ना मक्के दे अंदर दाखिल होए ना ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने ऐलान कर दिता है। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है जेड़ा बंदा बैतुल्लाह दे अंदर दाखिल हो जाए ओनू भी छड़ दियो, ओनू भी कुछ नहीं कहना। जेड़ा अपना घर दा दरवाजा बंद कर लवे मेरे सहाबा ओनू भी कुछ नहीं कहना। जेड़ा अबू सुफियान दे घर दे अंदर दाखिल हो जाए ओनू भी कुछ नहीं कहना। जेड़ा दौड़ ला के अगे नस जाए फरमाया उदा ताकुब भी नहीं करना। बच्चे ते औरतां नू कुछ नहीं कहना है, बूढ़ियां बुजुर्गां दा एहतराम करना उन्होंने भी कुछ नहीं कहना। अल्लाह अल्लाह। और इस तो बाद ना मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम ने सारे मक्के वाले इकट्ठियां कर लिया। मक्के वाले भी उहदे अंदर ने, मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा भी उहदे अंदर ने। अल्लाह अज इन्हां लोगां दे अंदर ओ लोग भी मौजूद ने जिन्हां मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नू शायर आखिया है, जिन्हां मेरे महबूब नू मजनून आखिया है, जिन्हां मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नू साहर ते जादूगर आखिया है। अज इन्हां दे अंदर ओ भी लोग मौजूद ने जिन्हां ने मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नू 3 साल शेब अबी तालिब
عذاب دے اندر بند رکھے آئے اج انہاں دے اندر وہ بھی لوگ موجود نے جڑے میرے محبوب علیہ السلام دا رستہ خراب کر دے رہے رستے دے اندر کنڈے بچھام دے رہے اج انہاں دے اندر وہ بھی لوگ موجود نے جنہاں نے سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ تے ظلم و تشدد کیتا ہے انہاں نو 2 لخت کر دیتا اج انہاں دے اندر وہ بھی موجود نے جنہاں نے آل یاسر دے اوپر ظلم و تشدد دے پہاڑ کھڑے کر دیتے اج انہاں دے اندر وہ بھی موجود نے جنہاں نے سیدہ زنیرہ رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے اندر سلاخاں گرم کر کے ڈال دیتیاں اج انہاں دے اندر وہ بھی لوگ موجود نے جنہاں نے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نو اذیتاں دتیاں آپ دے جناب لتاں دے رسیاں پا کے گلیاں دے اندر کسیٹے آئے اج انہاں دے اندر وہ بھی لوگ موجود نے جنہاں نے مسلماناں تے بڑے بڑے ظلم کیتے اللہ اللہ انہاں دے اندر وہ بھی موجود نے جنہاں میرے پیارے محبوب علیہ السلام دے بیٹیاں نو طلاقاں دلوائیاں اج انہاں دے اندر وہ بھی لوگ موجود نے جنہاں نے میری پیاری زینب رضی اللہ تعالیٰ نہ دے پیڑ دے اندر نیزہ ماریا ہے میرے محبوب دیاں بیٹیاں نو ستایا ہے اج انہاں دے اندر وہ بھی موجود نے جنہاں نے سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا میرے پیارے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا نک کٹ دیتا آپ دیاں اکھاں نکال دیتیاں آپ دیاں انگلاں کٹ دیتیاں اللہ دل کلیجہ نکال کے ہمدہ نے ہار بنا کے گلے دے اندر پا لیا میرے محبوب نے فرمایا او مکے والے ہو میں نو آج تواڈا ایک ایک ظلم یاد ہے تواڈی ایک ایک زیادتی میں نو یاد ہے جو جو تسی میرے نال کیتا میں نو اذیتاں ذہنی بھی دتیاں میں نو اذیتاں جسمانی بھی دتیاں میرے صحابہ کرام نو ستایا میرے جان نثاراں نو ستایا تساں میں نو مکے دے وچوں نکلم تے مجبور کر دیتا میں رات دے ٹائم مکے دے وچوں نکلیا اج میں سب کچھ بھی کر سکنا او مکے والے ہو میں تواڈے کولو پوچھنا دسو میرے کولو کی امید رکھ دے ہو مکے والے ہو کی میرے کولو امید رکھ دے ہو اے کہن لگے نبی کریم وَأَخٌ کریم وَابْنَ أَخٍ کریم اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو سخی نبی ہے تو کریم نبی ہے تو کریم النفس نبی ہے تے ساڈا عزیز بھی ہے تے پرا بھی ہے تے ساڈا بیٹا بھی ہے اللہ اللہ اوے اینے ظلم کر کے آج میرے پیارے محبوب علیہ السلام برسر اقتدار نے آپ دے ہاتھ دے اندر ہر چیز لیکن میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے آپ فرمان دینے لا تشریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین میرے محبوب علیہ السلام نے فرمایا رحمت مجسم نے فرمایا جاؤ مکے والے ہو اور جاؤ مکے والے ہو جویں پیارے یوسف نے اپنے پراواں نو معاف کر دیتا سی میں تانوں اج معاف کر دینا وما ارسلناک الا رحمۃ للعالمین
میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام رحمت بن کے آئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام عورت ذات واسطے رحمت بن کے آئے۔ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے آن تو قبل نہ ہے عورت نو زندہ درگور کر دیتا جاندا ہے، عورت نو زندہ دفن کر دیتا جاندا ہے، تے میرے آقا بطور بیٹی رحمت بن کے آئے، بطور پھپھی رحمت بن کے آئے، بطور خالہ رحمت بن کے آئے، بطور ماں رحمت بن کے آئے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اس واسطے اللہ پاک نے میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نو سراپا رحمت، مجسم رحمت بنا کے محبوس فرمایا ہے کہ آپ ہر دم اپنی امت واسطے پریشان غم زدہ رہے، لیکن امت نو بھی غور کرنا چاہیے کہ امت اس وقت پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس نال کی کر رہے ہیں، قدم قدم تے محبوب علیہ الصلوۃ والسلام دیا نافرمانیاں، سرکشیاں، قدم قدم تے محبوب علیہ الصلوۃ والسلام دیا نافرمانیاں، او محبوب روندے گئے نے لیکن سانو پرواہ کونی۔ اللہ کولو دعا ہے کہ اللہ پاک جو سنیا سنایا ہے میرا مولا سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب